جاجدا تیری ہر گل تے بسم اللہ جویں حکم منیدا ہے جاجدا تے نہیں سنگت ثواب تو گھٹ ہوندی لبے دے جے لگدا چاجدا اور نایاب ہے ملک زمانے تے جیڑا بھرم رکھے تے لاجدا بے لوز زیارت غمگین زیارت تے بندے دی میرے کان فریضہ ہے حاجدا تھوڑی بھرپور تاڑیاں دے تشریف کی دیاں دے ضلع بکھر دا بہو دا نام دریا خان تحصیل جناب صابر غمگین جوید راز صاحب دے ہونہار شاگرد جناب صابر غمگین فرام دریا خان ضلع بکھر اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم سب تو پہلے تمام شہران تو اجازت شیخ خلیل صاحب پرویز جھمٹ شانی صاحب شہباز بھائی سیف الرحمان صاحب عصمت نرحال بھائی ارشد بلوچ صاحب شیر زمان شام نصیر بھائی ماسٹر فاروق صاحب دوستو کہ میں اکتا پڑھساں اگر سمجھ آوے تو تاڑی مارنی ہے نتا تاڑی نہ مرائے کہ دے زور موزی کوترے ستے دماغ تے کہ دے زور موزی کوترے ستے دماغ تے اندھارے تا گلہ حق نہیں کرنا چراغ تے عصمت نرحال بھائی تابی صاحب کہ دے زور موزی کوترے ستے دماغ تے اندھارے تا گلہ حق نہیں کرنا چراغ تے چھوڑی نہیں اپنے گھر دی سوئی تک صدیق نے تو ودا جھگڑ دیں خجیاں دے باغ تے میں کو سمجھ آگئے میرے لفظ ضائع نہیں تھے ایک بسم اللہ کہ دے زور موزی کوترے ستے دماغ تے اندھارے تا گلہ حق نہیں کرنا چراغ تے چھوڑی نہیں اپنے گھر دی سوئی تک صدیق نے تو ودا جھگڑ دیں خجیاں دے باغ تے بسم اللہ کہ شانی صاحب کے پھول بھی پھول ہیں چمن چمن ہیں کلی کلی ہے خدا دا بندہ کرامتاں دے میدان اندر ولی ولی ہے خدا دا بندہ فاروق کلیار بھائی کہ پٹ کے خیبر نو ہی بھکائے غمگین آج تینے بھوئتے آیا علی دی طاقت کو تو کے سمجھیں علی علی ہے خدا دا بندہ بسم اللہ کہ علی دی طاقت کو تو کے سمجھیں علی علی ہے خدا دا بندہ کہ امیر نواز بھچر صاحب آصف دھول بھائی کیسر بھچر دی فرمائش تے فاروق کلیار صاحب کہ تے تو نکھڑ کے